بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزقۃ وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد رحیم اللہ کریم اللہ عبادت نو قبول و منظور فرما۔ سارے آمین آکھنا بہت منظوری والی جگہ ہوندی ہے جتھے امام حسین دا ذکر برپا ہوئے۔ جڑے آئے بیٹھے نے سردی دے اس موسم وچ مصروفیات چھڈ کے مالک اگر انہاں چ کوئی مقروض ہے تے قرضی ادا فرما، اگر کوئی تنگ دست ہے تے تنگ دستی دور فرما، اگر کوئی پریشان ہے تے پریشانی دور فرما، اگر کوئی بے اولاد ہے تے اولاد نرینہ عطا فرما۔ میرے مالک بانی مجلس دے عزت رزق بخت وچ اضافہ فرما، انہاں دے مرحومین دے درجات بلند فرما، اور بالخصوص جس مرحوم دی خاطر اس صف دا اہتمام کیتا گیا مالک انہاں دے درجات بلند فرما۔ جڑے صفی ازات تشریف فرما نے مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر باہرویں آقا دی آمد و سلامتی دی خاطر مل کے صلوات سارے صاحبان پر۔ تھوڑی جی آواز دے وے، تھوڑی جی آواز دے وے، تھوڑی جی اچھی کر جی میں بسم اللہ۔ اور بالکل بابا جی دے نسیم شوہراں دے بھائی بہت بیمار ہیں، اور بھی جتنے بیمار نے بالخصوص انہاں دے بھائی حسنین شوہری بیرون ملک وچ بیمار نے، انہاں دی صحت یابی دی خاطر مل کے صلوات سارے صاحبان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سب بولو نعرہ حیدری، حسینیت، یزیدیت، قاتلان حسین تے لعنت، پاک سیدہ دا دل دکھان والیاں تے لعنت، مل کے بواز بلند صلوات۔ واجب الاحترام سادات و مومنین سنی شیعہ صاحبان اجازت میں ذکر پاک شروع کر لواں جی۔ بسم اللہ جی، پھر بھی ذوات مقدسہ تی اونچی آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین، صلوات۔ سب تو پہلے دعا ہے کریم اللہ تمام احباب دا فرش ذات ٹرایا قبول و منظور فرماوے۔ جتنے جتنے قدم چل کے دور نزدیک تو صف ذات تشریف لے آئے، دلی دعا ہے وارث زمان امام قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے۔ انتہائی واجب الاحترام سادات و مومنین سنی شیعہ صاحبان جڑے آئے بیٹھے ہو، امام حسین تو انور شاند رنگ لاوے۔ ہے جی اجازت گفتگو شروع کی تھی جائے، کوئی زیادہ لمبا نہیں پڑھنا تو اتنا تھوڑا بھی نہیں پڑھنا۔ تو پچھلی مجلس جتنی میری حیثیت اوقات آئی میں بی بی دے چاند فضائل جناب دے حوالے کیتے، اے میری ساتھی پچھلی مجلس دے بیٹھے ہوئے جنہ وصول فرمائے موتی۔ آج دی مجلس بھی میرا دل ہے
کہ میں جناب سیدہ صدیقہ طاہرہ، میں جناب فاطمہ زہرا میرا دل اج دی مجلس وچ میں بی بی پاک دا ہی تذکرہ کر جاواں۔ اسال ثواب دی مجلس ہے اور ایام فاطمیہ تو یہ دن بی بی نال منسوب نے۔ سب تو پہلے تو میری پردے دار ماما بہنوں واسطے ایک میسیج پیغام ہے بی بی پاک دا، چلو مجلس وچ آنا کمال نہیں، اتھوں کچھ لے جانا کمال ہے۔ بی بی پاک فرما رہے نے میریاں منتدار، میریاں کنیزاں، میریاں منن والیاں او نے، توجہ میرے والے پاسے رو جی، مہربانی کرو جی، مجلس شروع ہوئی ہوئی ہے، مہربانی کرو ذرا صلوات سارے صاحبان بلند آواز نال۔ بی بی پاک فرما رہے نے میری کنیز ہوئے جڑی اپنی زندگی انج گزارے جی میں فاطمہ گزاری ہے۔ فرما رہے نے جی میں اپنے پیکے ویڑے گزاری، جی میں اپنے ساورے ویڑے گزاری۔ یہ میری او سینے جس زندگی چ کوئی فرمائش ہی نہیں کی تھی۔ بیان میں شروع کر لیا، تسی سجے کبے بہنا میں ممبر چھوڑ دینا جی۔ بھائی تقیر جی ساری زندگی پیکے ویڑے رہ کے فرمائش کیتی نہیں۔ آغاز مجلس ہے جڑے اس جملے تے سارے توجہ ہو جاؤ گے، میں مزید آسان کرنا، مدینے والےو میرے اپنے بیٹھے ہو، اگر پیو SHO وے تے دھی دیاں فرمائشاں نہیں مکدیاں، پیو DC ہوئے دھی دیاں فرمائشاں نہیں مکدیاں، پیو نکے جے پنڈ دا چیئرمین ہوئے تے دھی دا پیر زمین تے نہیں لگدا، او دیاں فرمائشاں نہیں مکدیاں۔ تے اے میری سین جیڑی ہے اے کوئی عام نہیں، اس دا پیو ہوئے جدا نام محمد ہے۔ بہت مہربانی جی، بہت مہربانی، سلام ہے جی، تواڈی سماعت نو سلام ہے۔ ذرا سردی دور کرو، ہاتھ چاہو، حیدری میں صدقے ہوں تے جے انہوں میں سوار کیا آقا میں ویکھ رہا کو 5-7 بندے رہ گئے نے جڑے میرے نال شامل نہیں ہوئے، تسی اس جملے تے شامل ہونا ہے تے اگے چھوٹا جا واقعہ میں جناب دے حوالے کرنا ہے۔ یہ کوئی عام بی بی نہیں، باپ ہوئے جدی جتی دا صدقہ اللہ عرش فرش بنایا ہے۔ تے مدینے والے جڑا بندہ حاضر بیٹھا ہوئے اگلے جملے تے چپ رہ جائے، پھر میں مان ہی نہیں سکتا کہ وہ مجلس ہی چایا بھی ہوئے تے چپ بیٹھا ہوئے، کیوں؟ جملہ اس قابل ہے، باپو جدی جتی دا صدقہ اللہ عرش فرش بنایا، تے ماں اوئے جدا کھا کھا کے عرب دے کئی بندے غنی بن گئے یار۔ بہت مہربانی، سلام۔ میں صدقہ تائید ہو گئی، مالک سے دے یا میں صدقے ہوں۔ دیکھو میرے وطن آلیو، سار زمین عرب تے کوئی بندہ ایسا نہیں جڑا پیر رکھ کے ٹردہ ہوئے اس دھرتی تے، عرب دی دھرتی تے زہرا دی ماں دا مقروض نہ ہوئے۔ جملے چو جملہ نکل رہا ہے تو میں جناب تک پہنچا دے ماں۔ ایک دفعہ اتنے طائف دے لوگاں پتھر مارے کہ مصطفیٰ دے جسم میں کوئی حصہ نہیں جتے خون نہ وسریا ہوئے، تے گرم پانی تے روئی لے کے نا زہرا دی ماں بیٹھ کے نا تے زخم صاف کرنے شروع کی تے فرمایا بادشاہ نہ ہونا گلیاں چ جایا کرو جتو پتھر چوکھے لگن۔ آج دی شاید تقریر ایک پاسے ہوئے تے اے نبی دا جواب ایک پاسے ہوئے۔ ایتھے میرے مصطفیٰ مسکرا کے آدھے حدیجہ رنی کیوں میں، پریشان کیوں میں، دعا میں منگنا آمین تو آکھ میں کامیاب ہوواں گا۔ اگر انہاں گلیاں چوں میں سلیمان بوزر کمبر جے بندے پیدا نہ کراں تے میں اللہ دا سچا نبی ہوں۔ میں صدقے ہوں، میں صدقے، بہت مہربانی، اللہ اکبر، میں کامیاب ہوواں گا۔ ایتھے پھر زہرا دی ماں بولی بادشاہ انہاں نو حیا ہی نہیں آمدا، عرب دی دھرتی تے ایسا بندہ ہی کوئی نہیں جڑا میرا مقروض نہ ہوئے۔ بادشاہ کعبے دے وشکار لاؤ پردہ، پردے دے ایک پاسے بہو تسی، پردے دے اندر بانیاں میں، تے پورا عرب اکٹھے کرو تے نہ اعلان کرا دیو او حدیجہ دے نمک خارو،
او حدیجہ دے مقروضو بادشاہ پردے دے پچھو بانیاں میں یہ سارے تواڈے سامنے آ کے بہن ایک ایک دا نام میں لسٹ دینی ہاں کتھے کتھے میرا مقروض ہے ایک ایک دا نام لیندے جانا تواڈے تے تواڈی ذات تے توحید دا اقرار کردا جائے حدیجہ تو قرضے معاف کرواندا جائے میں صدقہ اللہ صلی اللہ محمد تو دیکھو ماں ہوئے جدا پورا عرب مقروض ہے میں موضوع تو دور نہیں پھر بھی فرمائش ہے ہی کوئی نہیں ایک وقت آیا پھر ڈولی نبیاں دے مشکل کشا دے گھر آگے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اتنا پیارا ماحول ہے قسم تاں چاہیے کہ ہو سکتا ہے کسی بندے نو یقین نہ ہوئے تو اس جملے تے شامل ہو جائے مدینے والے جی میں پیکا ویڑا سکدا رہا ہے نا انجے ساورا ویڑا سکدا ہی رہا ہے بطول کوئی فرمائش کرے لیکن فرمائش نہیں کیتی ایک دن بی بی گھبرائے تھے نہیں جی ایک دن بی بی مصلی عبادت تشریف فرما سرکاری علی علیہ السلام ٹردے ٹردے بی بی پاک دے سامنے آئے میری سین مصلی تو اٹھ پئی دنیا علی دا مقام ہی نہیں سمجھ سکی لازمی ہے تو شرک دی دیوار نو ہاتھ لانا ہے اگر سارے شامل ہو تو ادوں اچھا فضائل میں علی مولا دا کی سنا کہ بطول اس نو آکھیا گیا ہے جدی آمد تے محمد کھلوندا ہی تے علی نو آکھیا گیا جدی آمد تے بطول نو کھلونا پہندا میں صدقے ہوں میں بسم اللہ کروں اللہ پچھلی بار یار کرو جدن پچھلی بار یار میں صدقے ہوں تو علی مولا جدن سامنے آئے جناب زہرا اٹھ کے تعظیم کی تھی فرمایا نہیں زہرا بیٹھو یا علی تسی کیوں آئے ہو مینوں حکم کرنا ہی میں ٹر کے آمدی نہیں بطول میں ٹر کس واسطے آیا جی میں پیکا ویڑا سکدا رہا ساورا ویڑا بھی سکدا رہے گا بادشاہ کی آکھنا چاہتے ہو فرمایا بطول کوئی فرمائش تے کر جدن دی تیری ڈولی میرے گھر آئی ہے تو فرمائش نہیں کیتی لو بھائی جڑا بندہ غاز مجلس وچ بولنا سواب سمجھدا ہے زبان ہوئی چنگی جڑی مجلس شبیر وچ بولے وہ ہور زباناں نے جڑیاں گلیاں بازاراں موڑا چوکاں چ بول دیاں نے جڑیاں ایتھے بول دیاں نے آبے کوسر نال دھلیاں زباناں نے سر چانا بھائی بطول کوئی فرمائش تے کر جیڑا میری سین جواب دیتا ہے میرے وس وچ کائنات ہوئے میں بی بی دے جملے توار دیواں میری سین آدھی ہے یا علی جے سچ پوچھو نا جدن دی میری ڈولی تواڈے ویڑے چاہیے بطول دی کائنات دی کسے شے تے تک ہی نہیں پوندی اللہ اکبر میں صدقے ہوں گا جی میں صدقے ہوں ٹھیک ہے بس ٹھیک ہے بیٹھ اللہ صلی اللہ محمد جدن دی میری ڈولی تواڈے گھر آئی ہے بطول دی کائنات دی کسے شے تے تک ہی نہیں پوندی تسی میرے والے پاسے ویکھو گے جی ٹھیک ہو گیا سی چلو ٹھیک ہے جی میں منگنا کی ہے جدالی جیسا شوہر ہوئے ہوں ٹھیک ہے جی آواز آ رہی ہے نا جناب میں صدقے ہوں فرمایا نہیں بطول اج میں علی دا حکم ہے کوئی شے مانگ میرے وطن والے گزارش ہے جڑا عصمت اللہ ویڑا ہے نا انہاں دے ہر کام وچ راز ہے ہر کام وچ حکمت ہے علی مولا دا حکم دینا کچھ مانگے اسی چ بھی راز حکم علی دے تحت جناب سیدہ دا کچھ منگنا اسی چ بھی راز فرمایا ہون تواڈی اطاعت میرے تے واجب ہے ہون میرا حق بندا ہے میں منگاں یا علی چلو اج ایک انار چا کھواؤ تے لطف دی بات ہے ہر کام وچ راز ہر کام وچ حکمت منگیا ادن جدن انار دا موسم ہی نہیں اوئے اوئے پیچھے تے نہ رو یار تے منگیا اس ہستی کول ہوئے جس دی انگشت امامت نال ڈبیا سورج بھی والا ہوندا ہے تے جیڑا علی ڈبیا سورج ولا سکدا ہے وہ سکے درخت نوں اشارہ کرا کے پھل بھی لوا سکدا ہے لیکن جو میں پہنچانا چاہنا علی مولا انج نہیں کیتا
ہر کام وچ راز، ہر کام وچ حکمت۔ بطول سین دا انار منگنا، علی مولا ٹردے ٹردے عصمت علی حویلی تو باہر قدم رکھیا، ایک واری سجے ویکھیا وت کھبے ویکھیا، علی مولا ٹرنا شروع کیتا، ٹردے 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 علی مولا دے قدم تاریخ لکھ دیے ایک یہودی دے دروازے دے سامنے آ کے رک گئے، اس دا نام لکھیا گیا ہے شمعون یہودی۔ ہون جڑا بندہ نہ اس جملے تے بولیا پھر میرا وطن علاقہ ہے میں دکھ لے کے جاواں گا۔ تاریخ آدھی ہے یہودی ہائی بغیرت نہیں۔ بہت مہربانی جی، میں صدقے ہوں، میں صدقے ہوں جی، بہت مہربانی جی۔ پتہ ہے نا بغیرت کی سنوادے نے، وہ سنوادے نے جڑا محمد والے محمد دی معرفت نہ رکھدا ہوئے، انہاں نوں مندا نہ ہوئے۔ مہربانی جی۔ علی مولا دستک دیتی، شمعون باہر نکلیا، دروازہ کھولیا، سکتا حالت ہی چویا، پیر جانے بھول گیا، اکھاں جھپکنیاں بھول گیا۔ علی مولا فرمایا کیوں پریشان نہیں ہو سکیا؟ میں حیران پریشان اس وجہ تو ہاں، آج او ٹر کے میرے بوئے تے آیا جڑا کدی کسی ال ٹر کے نہیں گیا۔ اے پچھلے ذرا پریشان ہو، آرام نال اگر ایک ذہن تک بھی پہنچ گیا تو ہو سکتا ہے کسی دی روح دی غذا بن جائے۔ مجلس حسین ہتھی پین دا نام نہیں، افہام و تفہیم دا نام مجلس ہے۔ اگر میں نہ سمجھاواں تو میرے سمجھان اس فرق ہے، تے جے تانوں سمجھ آوے تو پھر عادل امام دے منن والے میرا حق نہیں رکھو گے تسی۔ وطن علاقے دا ہونا کوئی گناہ نہیں، اور ایو دعائے ممبر حسین تے میری انشاءاللہ ذکر پسند بنی ہے، ذاکر پسند نہ بنی۔ اور یاد رکھنا جڑے چپ کر کے بیٹھے ہو نا، ذاکر نو داد نہیں ذکر نو داد ہے۔ ذاکر نو داد ہوئے تے ذاکر گھر بہ کے داد لے لوے، ثابت ہویا ذاکر بھی ذکر دا محتاج ہے۔ ٹھیک ہے، امام حسین دا ذکر ہے، یہ نہ بندیاں دا محتاج ہے نہ ذاکراں دا محتاج ہے، اسی سارے اے دے محتاج ہیں۔ ہون سار چاڑا جی امام فرما اے دا نا جی عدل، ویکھو نا نال نال ساڈے واسطے سبق بھی دے گئے۔ آج کل دے کوئی پیر صاحب ہوندے تے پھر انہاں دے پھر جذبات ہو رہی ہونے آنا۔ وہ علی مولا اس آکھیا نہ پریشان ہو، غرضاں لے ٹر کے آندے نا، میں علی نو غرض آئی، میں ٹر کے تیرے دروازے تے آیا۔ مہربانی بزرگو، اس آکھیا جی کی غرض آئی؟ جملیاں تے توجہ کرنی ہے۔ امام دا پہلا جملہ کی ہے، فرمایا شمعون تیرے گھر انارے تے میں او لین آ گیا۔ ہن ہر گل دی سلیس کراں، امام یہ نہیں آکھیا جو تیرے گھر انار ہے، امام فرمایا انارے تے میں لین آیا۔ اسے ٹھڈا صاحب آر کے آکھیا او ہو، امام فرمایا کہ بنے اسا کیا گال سنو، آئے ٹھیک ہو، میں بے موسم پھلاں دا کام کرنا، جدن موسم آمدہ میں پھل نو ذہیرہ کرنا، سٹور کرنا، جدن موسم نہیں رہندا دگنے چگنے داماں تے میں فروخت کرنا، مینوں قیمت چوکھی مل دی ہے۔ ایک انار آخری رہ گئی ہے تے کالو میں فروخت کر چکا، ہون میرے گھر انار کوئی نہیں۔ مدینے والےو میرا امام مسکرا کے آدھا شمعون مینوں پہچان میں کون آ؟ بولو یار جنہاں سمجھ آ رہی، میں صدقے ہوا جی، میں صدقے ہوا بھائی۔ ہون اپنے مزاج تے آئے ہونا جڑا تہاڈا ہے، میں صدقے ہوا، ہون میں بھی مطمئن ہو گیا جی۔ لو جی ہون اگلے موتی تسی سونے وصول کرو گے، میں مطمئن ہو گیا، مینوں پہچان میں کون آ؟ اس آکھیا جی عمران دے لختے جگر علی تہاڈا نام ہے، خاندان بنو ہاشم نال تہاڈا تعلق ہے۔ امام فرمایا اتنا کچھ جاون دے باوجود پھر بھی پیادہ میرے گھر انار کوئی نہیں۔ میں صدقے ہوا، اس آکھیا جی گھر میرے تے مالک میں یا، جڑا اجے تک نہیں بول سکیا گھر میرا مالک میں یا، ایتھے وجہ اللہ دے چہرے تے جلال آیا۔ فرمایا شمعون چوکیاں گلہ نہ کر، تو نکے جے گھر دا مالک ہے، میں علی کائنات دا مالک ہاں۔ میں صدقے بھائی، میں صدقے، جوانیاں سلامت رہے، میں صدقے، تو نکے جے گھر دا مالک، میں علی کائنات دا مالک۔ فرمایا یاد رکھیں ساڈے سامنے کائنات انجی جی میں ہاتھ دی ہتھیلی ہوندی۔ اس آگیا جی
گلاں تواڈیاں ٹھیک نے، لیکن میں کل آخری انار اپنے ہتھی فروخت کیتا ہے۔ علی مولا فیصلہ کن گل کیتی، فرمایا گل سن، پورا مدینہ چھڈ کے، وڈے وڈے غنیاں تے صحابیاں دے دروازے چھڈ کے، علی دے امامت والے قدم تے یہودی دے دروازے سامنے آ کے رک جانا، اس بات دی دلیل انار ہے۔ میں صدقے ہوا، اگوں دے نہ دے وہ تیری مرضی ہے، انار ہے۔ لو جی اے جملہ ہونا ذرا تمہیں فریش کر دے گا۔ بحث لمبی ہوئی، اج بھی بوئے تو کوئی آ جائے تو پھر گھر والی پوچھ لیندی ہے جہے ویلے تھوڑا چیر لگ جائے، تسی انج چوپو میں تواڈے چ 10 سال کڈ کے گئے ہاں تے رہی گل محمدی پور مدینہ کلچر تے کی ہے نا، ایتھے بھی پوچھ لیندیاں نے، تسی ایویں چوپو، ہر پاسے پوچھ لیندیاں۔ وہ گھر والی اندروں بولی، شمعون من علی الباب، دروازے تے کون آئے؟ لو بھائی جڑا اجے تک نہیں میں نہ بول سکیا سر چاہے، میں ولائے علی دا جام چھلکان لگا۔ دروازے تے کون آئے؟ شمعونہ دے علی آئے۔ کیوں آئے؟ وہ دروازے تو بول کے آدھے انار لین، بحث کیوں پہ کرنا ہے، تو کی آکھے ہے؟ اس آکھے میں بار بار آکھ رہا میرے گھر انار کوئی نہیں، میرے گھر انار کوئی نہیں، میرے گھر انار کوئی نہیں۔ اس آکھے علی کی آدھے نہیں، اس آکھے وہ بار بار پہ آدھے نہیں، تیرے گھر انار ہے، تیرے گھر انار ہے، تیرے گھر انار ہے۔ بولے وہ بندہ جس دا بولن میری امام نو چنگا لگ دے، ایتھے ہی بولن دا زیادہ ثواب جے۔ مدینے والے جو ویلے عیسیٰ کہنا علی آدھے نے تیرے گھر انار ہے، تیرے گھر انار ہے، تیرے گھر انار ہے۔ میں بار بار آکھ رہا میرے گھر انار کوئی نہیں، میرے گھر انار کوئی نہیں، میرے گھر انار کوئی نہیں۔ اس ویلے شمعون دی بیوی اندروں بول کے آدھی ہے شمعون جے علی آدھے نے نا انار ہے پھر تم جھوٹ ہے، علی سچ ہے۔ یہ ہاتھ سلامت رہن بھائی، انج نہیں ہاتھ چاہو حیدری۔ میں صدقے بھائی، میں صدقے ہوں سارے بھائی حیدری، میں صدقے ہوں، بہت مہربانی، میں صدقے ہوں، میں صدقے ہوں۔ جی علی آدھے نے نا انار ہے پھر تو جھوٹا۔ لو بھائی ہون محمدی پور مدینے والے دے مزاج دا جملہ آ گیا تے فیصلہ اتنے ہی ہو جانا ہے۔ جڑے ویلے گھر والی آکھ دے وے کسے دے سامنے کہ تو جھوٹا ہے، کچھ پلے رہ جاندے ہے۔ بڑے ہی شرمندہ ہویا، اس آکھیا بادشاہ گل ہے جے میرے نوٹس وچ کوئی نہیں، جیڑا آئی ہو میں کل دے دکھتے ہیں تے میں گھر والی کو پوچھ لینا۔ امام مسکرا کے آدھے نے شمعون پریشان نہ ہو، جی تو گھر والی کو پوچھنا ہے تے میرے ٹر رائے دا کی فائدہ؟ او میں صدقے ہوا جڑے بولے ہو بھائی سلام ہے۔ اس آگیا جی میں سمجھیا نہیں۔ امام فرمائے گا سنے جتھے میں تے تو کھلوتے ہیں تیرے گھر دا مین دروازہ ہے؟ اس آگیا جی مین دروازہ۔ بہت مہربانی بزرگو، اتھوں داخل ہوئی ہے تے سجے پاسے کوئی کمرہ بھی ہے ہی؟ اس آکھیا جی بالکل ہے۔ امام فرمایا جا اتھوں داخل ہو، او دی شرکی دیوار چی ایک الماری بھی ہے؟ پچھلے تسی بھی بولو نا میرے نا۔ اس آکھیا جی بالکل الماری ہے۔ فرمایا جا سجے پاسے جڑا کمرہ دی داخل ہو، شرکی دیوار والی الماری کھول، اگر تیسرے خانے چ ترو تازہ انار نہ ہوئے میری ماں میرا نام حیدر رکھیا ہی نہیں۔ سلام ہے بھائی جڑے نہ گلہ تے بول دے۔ میں صدقے ہوں، بہت مہربانی سے میں صدقے ہوں۔ ہو گیا لو جی مختصر مقاماں انار لے کے علی مولا دے ہتھاں تے رکھیا۔ پھر میں کی آکھ رہا ساڈے واسطے سبق آن۔ علی مولا فرمایا اس دی اجرت کتنی ہے؟ اس آکھیا جی نا۔ امام فرمایا نہیں، اجرت میں دینی ہے۔ ہوں ہے بھی شانے اسی سارے کٹھے ہوئے نہ گلاں تے نہیں نہ بول دے جنہ تاڑی چڑھاوا فری نہ چڑھے۔ علی مولا درس دیتا ہے کہ انار دی اجرت دے کے دسیا کہ اجرت دینی آ، اور یاد رکھو اگر تسی اجرت نہیں نہ دیں دے ایک مزدور دی تو اڈیاں ساری زندگی دیاں نمازاں اللہ منہ تے مار۔
گل چ گل نکل آئی. کوئی بندہ اتنے کھلو کے اگلا جملہ دا تو میں سن کے داد دے کے تے میں قیمت دینا. ہوں مجبوری ہے پڑھنا. میں چھت نال داد لگے تاں جملے دی قیمت ڈاک مالکاں لو پہنچیے. مدینے والو ایک اجرت مزدور دی 500 نہ دئیے, کسی فروٹ والے دی نہ دئیے. اللہ نمازاں کیوں مزدور دی اجرت دے. عام مزدور دی اجرت نہ دئیے تو نمازاں روزے قبول نہیں ہوندے. تے تو اللہ دی اجرت محمد والے محمد دی محبت نہ دے کے روزے کتھے چاہ کے لے جانے. ہوئے ہوئے بولو تے صحیح جنہاں سمجھ آ رہے. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی. میں صدقے ہوں یا علی مولا اجرت دیتی میں صدقے ہوں جی. یہ تے گل چ گل نکل آئی. میں جناب تک کسی دی ڈاک اس تک پہنچا دیتا. اے علی مولا انار چاہ کے ٹر پے. شاید عمران دا پتر زندگی اتنا خوش نہ ہوئے جتنا شیعہ دا پہلا امام اج خوش ہے. وہ دی وجہ کی یاد نے ایک ایک قدم تے عمران دا پتر پہ آدھا میرے اللہ تیرا شکر ہے بنت مصطفیٰ دی زندگی دی پہلی فرمائش پوری ہو گئی. ہر کام وچ راز, ہر کام وچ حکمت. علی مولا مدینے دی گلی دا ایک موڑ پہ ولدے نے. ایک جوان ہے جڑا زمین تے تڑپدا پیا ہے, مریض ہے. آدھا کوئی ہے جڑا میری مدد کو آوے. خون میرا معاف ہے جی. علی مولا ایک قدم ہی اگے چاہیا ہوئے. فوراً وہ سارا لے پاسے آئے تے انج ہی بیٹھے نے سارا لے پاسے آ کے جویں جوان پتران دے سارا لے پاسے پیو باندھے. امام فرمایا کہ بنے. اس آکھیا بیمار ہاں جی. اگر سارے ساتھ دیو تے جملہ اکھاں. مدینے والیو میں حیران ہاں. اگلی گل میری بھی عقلوں باہر ہونے. اے نہیں پتہ مریض فرش دا ہے یا عرش دا ہے. تھاک پہ ہوتے مکا لینا یار. میں صدقے ہوا ہیں میں صدقے ہوں. اس آکھیا جی بیمار ہاں. پہلی دفعہ یا اگے بھی لمبا ہو گیا مقامہ. اس آکھیا اگے بھی ایک دفعہ بیمار ہویا. ایو بیماری دا خملہ آئی. اس ویلے حکیم کول گیا تو اس آکھیا انار کھا. او دن انار دا موسم آئی. ہن انار دا موسم کوئی نہیں. انار لبے تاں بچداں. ترازوے امامت تے علی مولا فیصلہ کیتا. ایک پاسے بنت مصطفیٰ دی زندگی دی پہلی فرمائش, ایک پاسے کسے دی زندگی دا سوال. ایس جملے تے جڑا نہ بولیا میں سمجھاں گا مجلسی چی نہیں آیا. میری ذاکری چے دو سونا جملہ شاید نہ ہوئے. پھر علی آدھے نے کھوا اس نو او تے کریم پیو دی دی ہے. میں صدقے ہوں. اس نو پتہ لگنے نا میرے حصے دا انار یار کسے دی زندگی. اللہ صلی اللہ علیہ اس نو پتہ لگنے نا میرے حصے دا انار کسے دی زندگی دے کم آ گیا ہے. کریم پیو دے دی ہے میرے حق وچ دعا کرے گی. علی مولا ایک دانہ کر کے اس دے منہ اس نو کھوانا شروع کیتا. آخری دانہ اس دے حلق وچ آیا. انج اٹھیا جی میں اس نو کوئی مرض ہائی کوئی نہ. اے ٹر پیا. لو بھائی مقامہ آخری جملہ. اے علی مولا ٹرنا شروع کیتا تے ذہن سوچ رہے نے زندگی دی پہلی فرمائش آئی پوری بھی ہوئی ہے. پھر بھی رستے پھر آتے نے نہیں وہ کریم پیو دی دھی ہے. انہوں پتہ لگنا ہے میرا نار کسے دی زندگی دے کم آ گیا میرے حق کی دعا کرے گی. علی مولا سوچ دے آ رہے نے. عصمت علی حویلی دے سامنے آ کے دستک دیتی. جناب فضا دروازہ کھولیا. آدھے نے علی مولا آدھے نے میں ڈٹھا کیے سامنے حویلی دے سینٹر وچ بطول مسلح تے تشریف فرما نے. نال ٹوکری اناراں دی بطول انار کھا رہی ہے. تسا توجہ ہی نہیں نہ کیتی. علی مولا دے نے بطول انار کتوں آئین. مسکرا کے دی واہ کائنات دا بادشاہ بھیج دے بھی آپ ہو پوچھ دے بھی آپ. میں صدقے ہوں. آجو بسم اللہ. بسم اللہ. قبلہ صاحب آگے جی. انتہائی واجب الاحترام ساڑی ملت دا سرمایہ. انہوں نے زیادہ دیر نہیں بٹھانا چاہتا. توجہ صاحبان دی نا میں چھوڑنا تو نام نے نا. تسی میرے والے توجہ کرو تو میں جلدی دے نال اپنے واجب الاحترام نو ممبر دیواں. انہاں تو بھی دعا لانگا تواڈے تو بھی دعا لانگا. ادی واہ کائنات دا بادشاہ بھیج دے بھی آپ ہو پوچھ دے بھی آپ ہو. اس سے ٹائم علی مولا آسمان علی پاسے ہاتھ جا کے آدھے نے میرے اللہ
تیرا شکر ہے بنت مصطفیٰ دی زندگی دی پہلی فرمائش پوری ہو گئی. 8 واری بھی بابے سامنے آئی ہے نا تو نبیاں دے نبی اٹھ کے تعظیم کی تھی. بھلا بھی ایڈی سونی ہائی کرنا لیا. سیازدار بڑے پیارے ہوندے نے جڑے جملے اجے بیان ہی نہیں کری دا تے پہلے پہنچ جاندے نے. 8 واری بھی بابے سامنے آئی ہے نا تے نبی اٹھ کے تعظیم کی تھی. پھر صرف اٹھ دے نہ اوتھے بٹھاندے آن جتھے آپ باندے آن. شامل ہوو تے میں قریب کراں. یعنی تھوڑی دیر بطول دا کھلونا محمد کو برداشت نہیں ہوندا. مدینہ گجرات میرا وطن میرا علاقہ جس بی بی دا 5 منٹ کھلونا محمد برداشت نہیں کردا او بی بی بابے دے بعد بابے دے ممبر سامنے 4 گھنٹے سوالن بن گئے. او میں صدقے دربار میں نہیں پڑھ سکتا. جو دربار ہی چویا بندہ بیان کرے شیعہ مر جان. کیوں سخت پڑا اشارے نال گزرنا. ہاں اتنا ضرور آدھا جڑے ویلے میری سین دربار چو خالی واپس ولی ہے نا تے پہلے گھر والے پاسے نہیں آئی, پہلے بابے دی قبر تے آئی. قبر تے ہاتھ رکھ کے آدھی ہے بابا قبر چو باہر آوے کہ دس ہاں میں ہوا ظاہرہ بابا جی دی تعظیم واسطے تو کھلوندا ہے. بابا میں آدھی آئی نہ کھلویا کر. بابا 8 واری بھی سامنے آئیاں تساں اٹھ کے استقبال کیتا ہے. 1 دفعہ بلکہ میں 8ویں دفعہ آئیاں تے تساں اٹھ کے تعظیم کیتی ہے. تے میں کہا بابا نہ اٹھیا کرو. تے فرمایا بیٹا آپ نہیں اٹھدا. اس کریم دی آواز آندی ہے محمد اٹھ بطول دا استقبال کر. میں نہیں پتا کتنے شیعہ ہو کتنے سنی ہو, میں نہیں پتا کیڑا مجلس ہائے کر کے رونا چاہتا ہے کیڑا کرلا کے رونا چاہتا ہے. ہاں جملہ ہائے دے قابل ہے جے تو توجہ کر لی میری مجلس اتھے ہی ہو جائے گی. بابا میرے تے ذہن وچ بیٹھ گیا میں جتھے جاؤں گی میرا اٹھ کے استقبال کرن گے. بابا کیوں اٹھدا رہے ہیں؟ بابا منو تیری قسمیں آج کمی بیٹھے رہنی تے میں کھلوتی رہی ہوں. میں صدقے ہوں میں صدقے ہوں. ہائے کر کے رویا کرو میں صدقے ہوں. شرمایا نہ کرو مجلس وچ میں صدقے ہوں. آج بابا کمی بیٹھے رہے میں کھلوتی رہی ہوں. 75 میں صدقے بہت بڑا مصائب ہے لیکن میری زبان اجازت نہیں دیندی میں وہ جملہ پڑھا. جتنا گریہ نصیبہ چ ملنا تو اتنا ہی ہے نا جی, لیکن ایک اپنا عقیدہ ہوندا میں سخت نہیں پڑھ سکتا. بابے دے بعد 75 یا 95 دن زندہ رہی ہے. جے 95 دن والی جڑی روایت زیادہ ہے تو پھر 3 جمادی ثانی شہادت بنتی ہے جڑی تساں منا لی ہے. چلو یہ دن منسوب نے بی بی پاک نال, میں ایک وین بی بی دی شہادت دا کراں. 75 یا 95 دنوں دے میں مصائب سارے ایک جملے چ بیان کراں تو انج ہی بندے نے. انہاں 95 دنوں وچ مدینے والیا سیدزادی دا ایک ہاتھ پاسے تے ہے. مزاج تے ملاؤ نا میرے نال میں صدقے ہوواں. کلے ہاتھ نال یا علی دا سلام کرنا, کلے ہاتھ نال تسبیح پڑھنی. آخری دن میری سین دی زندگی دا آیا ہے. حسن حسین جی اماں بیٹا جاؤ نا نانے کول میرے واسطے دعا فرما, میری طبیعت ٹھیک نہیں. میں ساریاں گلاں چھوڑاں بس قریب آواں وین دے. پتر دوویں نانے دی قبر ال ٹرے. ادے بعد فرمایا یا علی کچھ وسیطاں پڑھنا مختصر کر کے. وہ بندے میرے جنازے چ نہ آون جنہ میرے بابے دا جنازہ نہیں پڑھی. یا علی میرا جنازہ آدھ رات ویلے چاہیے. یا علی میری قبر دا نشان مٹا چھوڑی. ادے بعد فرمایا یا علی میری زینب کتھے وے؟ اما میں حاضر
میری اپنی آنکھ تار ہو گئی، آنسو آ گیا، میری مجلس ہو گئی ہے، اپنا اپنا کشکول ہے. کوشش کرنا کوئی بندہ ہائے دے بغیر یا آنسو دے بغیر نہ اٹھے. بیٹا زینب ماں دی وصیت ہی اے وصیت یاد رکھنا، اگو وین وچ تواڈے رون دے کام آوے گی. بیٹا جڑا میرا حسین پتر ہی نا، اس نو پیاس بڑی لگدی ہے. انشاءاللہ تیریاں دیاں دے نصیب چنگے ہون جنا آئے کیتی. میں صدقے چھوٹے چھوٹے بچے رو رہے ہیں، ماں پیو نو نصیب ہو. میں صدقے بیٹا اس نو پیاس بڑی لگدی ہے، اور رات نو پھر اٹھ اٹھ کے پانی منگدا ہے. بیٹا ماں دی وصیت ہی میرے حسین نو پانی پچھی. ادھے بعد فضا جی کرم مرشدزادی، کوئی سید سیدزادی اتنی دیر تک جنت دا منہ نہیں ویکھ سکدے جتنی دیر تک جناب فضا دا شکریہ ادا نہ کرن. کیوں؟ اے دے سیداں تے احسان ہی بڑے نے. ماں نو پٹیاں بندی رہی ہے، دھی دا پردہ بڑا. او میں صدقے فضا تھوڑی جی دیر دی مہمانہ آئی دے بعد اس گھر دی انچارج تو میں پتران نو بھیجیا میں نانے کول. انہاں دے پہنچن تو پہلے میرے ساہ مک جانے نے. فضا ویکھ رہی ہے میں کیڈی زخمی ہاں، اس دے باوجود آج دے دن دا کھانا میں اپنے ہتھاں نال پکایا ہے. جدن میرے پتر گھر آون پہلے کھانا دیویں پانی دیویں، بعد وچ دسی ماں مر گئی نے. بس میں وین دے قریب ہاں، تسا ماحول سونا بنا لیا. ایک منزل بلند کرو، میں وین کراں تے اپنے واجب الاحترام نو ممبر دیواں. پہلے کھانا دیویں پانی دیویں، بعد وچ دسی ماں مر گئی نے. اللہ جانے پھر انہاں کتنے دن تسیاں تے بھکھیاں رانے. اور فضا حسین میرا چھوٹا پتر بڑا غریب مزاج جیا میرا پتر ہے. کوشش کری میری زخمی میت دے قریب نہ آوے. جنہ ہائے کیتی ہے میں زخمی میت آکھیا تو نہ دی ہائے نکل گئی ہے. جنہ دی نہیں نکلی لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ. میرے وطن آلیوں میں حلفن قسمن پیادا جے موئی نہیں قتل ہوئی ہے محمد دی تھی. میں صدقے ہوا، میں صدقے ہوا جی. اور فضا میریاں دیاں دا چوکھا خیال کریں. فضا دیئے میرے ویدیاں ویدیاں محمد دی دی دا روح پرواز ہو گیا. میں کھانا پانی چاہ کے اس دروازے گیا کھلوتیاں جتھوں شہزادے اندر آنا آئی. حجرے دا دروازہ میں بند کیتا. کیوں؟ بی بی پاک دی وصیت آئی پہلے کھانا دیویں پانی دیویں. ادو دوویں شہزادے نانے دی قبر تے سب تو پہلے سبز قبا امام نانا ساڈا سلام ہوئی. نانا میں حسن ہاں. نانا دسن آیا ماں بیمار ہے. اگلے بندے تے اگلے جملے تے نا شیعہ بندے دی ہائے نکل جائے گی. سنی اگر میرا بھائی کوئی ہائے کرے تو ڈبل ثواب ہے، ورنہ اس دا بیٹھ جانا بھی عظیم عبادت ہے. شیعہ تے واجب ہے اگلے جملے تے ہائے کرنا. جب یہ آکھیا نا حسن امام نانا دسن آیا ماں بیمار ہے، اینج مٹیاں تو اٹھیا حسین. نانے دی قبر تے ہاتھ رکھ کے آدھے نانا امیری چھپیندہ پی میں دسنا ماں بیمار نہیں ماں زخمی ہے. انشاءاللہ تیریاں دیاں دے پر میں یہ حق بن دے. میں صدقے ہوا، میں صدقے ہوا. ماں بیمار نہیں ماں زخمی ہے. نانا قبری چو باہرہ دس کون ہے جڑا ساڑی ماں نو مار دا رہی ہے. قبری چو آواز آئی ہو میرا پتر مرضی اپنی کرنی جے اتھے رو یا گھر ٹر جو ماں مار گئی نے. ماں دے مرن دا نام آیا ہے. شہزادے نلین دے بغیر بھاج پین. لو جی مک دی ہے میری پڑھائی. سب تو پہلے حسن امام داخل ہوئیں. جی میں جو فضا کھانا چاہ کے کھلوتی آئی آدھی ہے بسم اللہ کرا کھانا دے ماں. رو کیا دے فضا ناز ماں اما فضا کھانے آدھے بغیر نہیں بدیے پتران دی ماما بغیر نہیں نبدی. آفرین بھائی بڑا ہی سونا ماحول بنا لیا جی. دا نا ہی مجلس ہے، لازمی ہے بندہ کھلو کے روے. اے دا نا صافے بیٹھ کے ہر بندہ اپنی عبادت کر رہی ہے.
کھانیاں دے بغیر نہیں بجاندی ہے، پتراں دی ماواں بغیر نہیں۔ کھانے چھوڑ ساڈی اماں کتھے، مولا حجرے تشریف فرما، ٹرے ماں دے حجرے والے پاسے، فضا ہاتھ بن کے آدھی ہے مولا اندر نہیں جانا، منع کر گئی ہے۔ اتنی دیر تائیں سرکار شبیر داخل ہوئے، حق بندا ہی جی میں حسن نو ویکھ کے فضا کھانے پوچھے آن، شبیر نو ویکھ کے بھی کھانے پوچھ دی۔ او مدینے والے مینوں ذکر دی قسم، چہرہ شبیر تے نگاہ پئیے، فضا نو کھانے بھول گئے، دوویں بائیں ودا کے آدھی ہے بسم اللہ کراں پانی دیواں۔ تھوڑیا بندیاں توجہ کیتی ہے نا، رو رو کے آدھا نا ازما، نانے دس دیتا ہے ساڑی ماں مر گئی۔ آفرین ہے بھائی، میں صدقے ہوں ٹرے فضا دیئے بادشاہ اندر نہیں جانا۔ اما فضا ساریاں نو منع کیتا نہیں یا کلے حسین نو؟ فرمایا گلاں تواڈیاں راز تسی جان دیو، لیکن آخری ویلے آدھی آئی کوشش کریں حسین میری زخمی میت دے قریب نہ۔ ہون بیٹھے غسل ہوندا رہے شبیر نہیں اٹھیا، کفن ہوندا رہے شبیر مٹیاں تو نہیں اٹھیا۔ آخری ویلے جدن علی دی آواز آئی ہے سارے ملو میں بطول دا جنازہ چاہواں۔ مدینے والے سارے آئے نے لیکن حسین نہیں آیا۔ علی سجے کبے ویکھیا دے نے حسن بیٹا جی بابا والا ہوئی میں صدقے ہوں بیٹا سارے آئے ہو میرا حسین کن گیا ہے؟ بابا وہ مٹیاں تے بیٹھے جدن دا پتہ لگا سو اما منع کر گئی ہے، مٹیاں تے بے کے پیر ہوندا ہے۔ لو بھائی جڑے شیعہ ہو سار چانا تے میرے والے پاسے ویکھنا، تواڈی ہائے دا میں زامنا آنس حسین مسافر شام دی عطا ہے۔ کول آن کے علی آدھے نے اٹھ میرا پتر ماں نو مل دے بابا چالو جنازہ میں کوئی نہیں ملنا۔ تو سا توجہ ہی نہیں نہ کیتی آدھے بابا آج پاک ہو گیا حسن امیرے میں غریبہ، ساریاں دے زور غریباں تے لگ دینے امیران نو کوئی کچھ نہیں آدھا میں نو اممہ منع کر گئی۔ آفرین آفرین بھائی میں صدقی ہوا۔ فرمایا بیٹا تیرے نال پیار چوکھا سو اس واسطے منع کر گئی ہے، اٹھ مل۔ آدھا بابا تو آدھا حکم خدا ہے، تسی یاد دیو تو میں ملدہ ضرور ہاں لیکن بابا ایک شرط ہے۔ علی آدھے نے کیسی شرط؟ آدھا بابا جی میں منع کر گئی ہے اونج بلاوے۔ 3 تو 4 منٹ دا ایک وین سنو، جتھے جتھے جا مل دیئے اتھے اتھے بیٹھو جی، مصاحبے ادادب کریا کرو، میں ممبر چھوڑاں گا پھر تسی اگے آ جانا، لہٰذا جتھے جتھے جا مل دی اتھے اتھے بیٹھو۔ جی میں منع کر گئی، علی آدھے نے کی میں بلاوے؟ آدھے بابا جی میں جڑے ویلے مریم ٹری آئی نا تے عیسیٰ گھر کوئی نہ آئی، عیسیٰ گھر آ کے آکھیا اماں اونج بلا نا جی میں وسدے ویلے بلین دیا میری ماں فخر مریم ہے، وانگ مریم دے بلاوے میں تاں بولنے نہیں تا نہیں بولنا۔ مدینے آلیو جدن آکیا نوانگ مریم دے بلاوے 95 دنائی چو جیڑا ہاتھ پاسے تو نہیں اٹھیا، زینب دی ماں دے کفن دے باندھ ترٹ گئے، دوویں بائیں ودا کے پیا دی آئی آؤ میرا بھج دے گھوڑے تو لاہنالا۔ ماتم سونا لگ دینا، ماتم سونا لگ دینا۔ آؤ میرا کربلا دا مسافر، آؤ میرا واندیاں دریاواں تے تسا مرینا لا۔ اما اما کر کے شبیر بھاج پہ ہے، شبیر دیاں بائی ماں دے گالی چ، ماں دیاں باواں پتر دے گالی چ، ایڈے دردان دے نال ملے نے اللہ دا عرش ہلے ہے۔ آواز قدرت آئی ہے جبریل جتنا جلدی ہو سکتا ہے علی نو آ حسین ماں دی میت تو ہٹا نہیں تا قیامت آویسی آ۔ علی کو لان کیا دنے بس کرو میرا صابران دا سلطان، حسین ماں دے گالی چوبائی نہیں گڑیاں لیا دنے میرا پتر جنتی چوران دے وال کھلے ہوئے نہیں، نبیاں دیاں پگاں لے گئی یعنی تاوی حسین ماں دے گالی چوبائی نہیں گڑیاں۔ کیڑا ماتمی ہے جڑا ہنوی آئے نہ کرے، کرو سوال تے کدن کڑیاں نے، او دن کڑیاں نے جدن علی دی آواز آئیے اوے کہ زینب دے وال کھلے ہوئے نہیں، مرضی اپنی کرنیاں میریاں دھیاں دے وال او جیڑیاں وڈیاں پر دے۔ میں صدقی ہوا، میں صدقی ہوا، ہائے کرو نا، میں صدقی ہوا، میں صدقی ہوا۔ بھائی تکیر جڑے ویلے زینب دے کھلی ہوئی والان دا نام آیا ہے، ماں دے گالی چو بائیں گڑدا ہے، پیو دے گالی چو بائیں پاندا ہے، ماحول سونے سائی بھی کٹ دیا ہو،
मेरे भैन भी सुन दी आओ सारे रल के आखिए मौला मां दी झोली चु सुनिया तेरे तो वड्डा गरीब कोई नहीं, मौला तेरे तो वड्डा मजलूम कोई नहीं। मौला जदन असी टुर नहीं सकते बोल नहीं सकते, साड़ी मां सानू गोद च लै के साडे सीने ते हत्थ मार के आदी आई मेरा पुत्र हुसैन वड्डा गरीब है। मौला मावां दियां झोलियां च सुनिया तेरे तो वड्डा गरीब कोई नहीं, तेरे तो वड्डा मजलूम कोई नहीं है। लेकिन मौला आए तेरे चंगे मुकद्दर ने आखिरी वेले मां नू मिलन आए, तेनों मां दे जनाजे तो हटावन वाला तेरा बाबा अली आई है, तेनों बाबे अली मिन्नतां दे नाल हटाया है, तरलियां दे नाल दलासियां दे नाल। असी इस वास्ते रोनिया दा मुहर्रम दी डीगर आई सक्का प्यो प्या मरींदा 4 सालां दी धी आई है। मिंबर दी कसम जदन सकीना मिल लड़ाइए सकीना नू शिमर तमाचियां दे नाल हटाया है, रो रो के आदी आई ना मारो ओ दियां दे सामने प्यो हाय करना तेरे मजहब विच जायज़ ही, तेरे मजहब विच जायज़ ही। मैं सदके होवां अच्छा सोना जे जुड़ायो ते इत्थे बुजुर्ग एक जुमला पढ़दे हुंदे आन ओ फरमांदे हुंदे आन उदाई दौड़िए जिथे बिन बाजुआं दे लाश आई है, कोल खलो के पिया दिए पिया साइयां कड कड हायो कतल करें दाई मेरे प्यो को शिमा। मैं सदके होवां ये तो भाई बड़ा सोहना माहौल बन गया। अगर इत्थे छोड़ा तो गासब बनांगा, हुण किसी की अमानत होगी जेड़े मेरे नाल सफ़र कर आए हो। मौला वड्डा गरीब है लेकिन तेरे चंगे मुकद्दर आखिरी वेले मां नू मिले, तेन मां दे जनाजे तू तेरे बाबे अली मिन्नतां दे नाल हटाया। मुकदी है मेरी पढ़ाई दफना छोड़ी बतूल, सलाम है तेरी जुत्ती नू जिस हाय कीती है। हुण आप फैसला करो दफनाइए या छुपाइए। मैं सदके होवां मिजाज ते मिला ना घड़ी दे 1 मिनट दा मैं वहन करना। मैं सदके होवां कुछ पढ़ते ने रोज़ रात नू चिराग करदे आन। हकीकत मैंने अज जे गल खोलीए ते इंज बनदी है अली बतूल दी कबर दा पारा देंदे आन। एक रात ही हो जी आइए अली पारा पे देंदे ने जेड़े मेरे नाल सफ़र कर आयो। ज़ैनब दी मां दी कबर हल के अली दी आवाज़ आई है ज़हरा कबर च क्यों पे तड़पनी है। लो भाई सार चाणा कबर च आवाज़ आई या अली मेरा हुसैन तसाए ते ज़ैनब सम गई है। मैं सदके होवां मैं सदके होवां अली जितना तेज तुर सकते हैं टुरे ने आख्या दिने ज़ैनब बेटा तू सम गई है, तेरी मां कबर च पई तड़पदी है, तेरे हुसैन नू प्यास लगी हुई है। निके निके हाथ बन के आदी है लै बाबा जेड़ा ज़ैनब सामने ही साम ले आए अज दो बाद तेरी धी नहीं समना। लो भाई हुण वेखी मेरी आले पासे सुबह दा दिन चढ़िया है लाजे लाजे बाद पुछदी आई हुसैन पानी देवा। दिन दे वेले पुछिया दीगर वेले नाल पुछिया रात नू टुट के पुछिया हुसैन पानी देवा। बदल गई रुतां बदल गए जमाने निकाह दा वेला आया है। मेरी ज़ैनब आदी है बाबा निकाह च एक शर्त लिखवा। फरमाया कैसी शर्त है? फरमाया बाबा लिखवा ले मैं रोज सावरे घरों पेके घर आके अपने हुसैन नू पानी पुछना है, मेरी मां दी वसीयत है। रोज आविया पुछिया हुसैन पानी देवा। मुकावा इम्तिहान लेना मकसद नहीं है। छुट पिया शबीर तो मदीना मक्के तक पुछदी रही है हुसैन पानी देवा। करबला 2 मुहर्रम पहुंचे ने सारे राह पुछदी रही है हुसैन पानी देवा। 3 मुहर्रम नू पुछिया सो पानी देवा, 4 नू पुछिया सो पानी देवा, 5 नू पुछिया सो पानी देवा, 6वीं नू पुछिया सो पानी देवा। जेड़े थके नहीं पे ते जेड़े रोवण दी गातर आए हो और मेरे वतन लिया 7वीं नू पानी बंद होया है। मेरी सैन आदी है मेरे अल्लाह शाला हुसैन पानी ना मंगे। 8वीं नू आदी है शाला पानी ना मंगे, 9वीं नू आदी है शाला पानी ना मंगे। 10वीं वाले दिन शबीर लाशा चाह के लिया रहे आदी है शाला पानी ना मंगे। जेड़े वेले अकबर दी लाश चाह के गहमे दे अंदर आए ना उस वेले आसमान वाले पासे मुँह करके आदी है तसा भी डाडा है शाला पानी ना मंगे। लो भाई जेड़े रोमन दी गातर आए हो जेड़े वेले कला रह गया है आखिरी सजदे वास्ते सर सजदे च रखे है शबीर
شبیر کھبا شبیر سمر کھبا شبیر دیاں زلفاں چ پایا ہے سچے ہاتھ نال پہلی ضرب ماری ہے خیمے والے پاسے منہ کر کے آدھے زینب پانی دے رو رو کے آدھی واس نہیں لگدا بسم اللہ